سنیوں کے کہ عرش کے چاند آ گئے ہیں، مل کے برد و نصیب چمکے ہیں سنیوں کے کہ عرش کے چاند آ گئے ہیں، جھلک سے جن کے فلک ہے روشن وہ شمس تشریف لا چکے ہیں، نصیب چمکے ہیں سنیوں کے کہ عرش کے چاند آ گئے ہیں، نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، سوائے ابلیس مل کے بار دو جڑے جڑے خوشیاں مناندے نے، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ تو جنہوں بولو ذرا کوئی سبحان اللہ، کاری سبین دا گلا تھوڑے کھولو دی کو بھی تھوڑی کھول دے سو۔ زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، تو نعمتیں جس کی کھا رہے ہیں انہی کے گیت آج گا رہے ہیں، تو نعمتیں جن کی کھا رہے ہیں انہی کے گیت آج گا رہے ہیں۔ دوستو بزرگو، نبی پاک سرکار دی آمد دا مہینہ شریف ہے، اللہ تعالیٰ نے سب نال پہلے میرے پاک نبی دے نور نو پیدا فرمایا، اس نور نو پیدا فرمایا۔ حضرت جابر تو روایت پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کردے نے، یا رسول اللہ سب نال پہلے کیڑی چیز نو پیدا فرمایا گیا؟ تو میرے پاک حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، یا جابر ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبی کا من نور ہی، اللہ تعالیٰ نے او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پاک نبی فرمایا، اللہ تعالیٰ نے اے جابر اللہ تعالیٰ نے سب نالوں ساری ہر شہد نالوں پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے، اپنے نور دے وچوں نبی دے نور نو پیدا فرمایا۔ پھر میرے پاک نبی دی حدیث دی روشنی دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اس نور نو پیدا فرما کے کہ تساں 1000 سال قیام کرو، تو میرے پاک نبی دا نور مبارک اس طرح قیام وچ کھلوتا رہا 1000 سال، پھر 1000 سال رکوع دے اندر کھلوتا رہا، پھر 1000 سال سجدے دے اندر، پھر 1000 سال التحیات دی صورت دے اندر۔ تو اللہ تعالیٰ نے اس نور دی برکت دا صدقہ جیڑا 1000 سال قیام وچ کھلوتا رہا، پھر 1000 سال رکوع وچ کھلوتا رہا، پھر 1000 سال سجدے وچ، پھر 1000 سال التحیات دی صورت وچ، اللہ تعالیٰ نے اس نور دی عادت مبارک نو ویکھ کے او اللہ تعالیٰ نے اتنی پسند آئی تیرے میرے واسطے انہوں نماز بنا چھڑے ہیں۔ جیڑا نور اس وقت عبادت کردہ رہے نا، اس عبادت نو پسند کر کے اللہ تعالیٰ نے تیرے میرے واسطے اے نماز دا طریقہ بنا چھڑے۔ تو پھر اگے میرے پاک حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، پھر اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو پیدا فرمایا، میرا نور مبارک جڑا ہے انہاں دی پشت دے وچ رکھ دیتا گیا۔ تو آدم علیہ السلام جس ویلے فوت ہونے لگے وصال فرمان لگے نے اپنے پتراں نو نہ کٹھا کر کے کی فرمایا
فرمایا اے میرے بیٹیو اے میری پشت دے اندر ایک نور ہے اور وہ کیسا نور ہے پشت دے اندر ایک نور ہے اور وہ اپنی نسل دے وچوں اگاں چلدا رہے گا اور وہ نور بھی آخر الزمان نبی دا نور مبارک ہے تو جو ہے تو بولو ذرا کوئی سبحان اللہ تو آدم علیہ السلام دے بیٹے انہوں نے اس نصیحت نو قبول کیتا وہ نور مبارک پھر چلدا چلدا نبیاں دی پشتاں دے وچوں ہوندا ہوندا حضرت عبد المطلب تو حضرت عبداللہ آپ دے والد گرامی دی پشت مبارک دے وچ آیا سارے عرب دے علاقے دے لوگ یہ کہندے ہوندے سن کہ واقعی عبداللہ دی پیشانی دے وچوں نور مصطفیٰ نظر آندا سی پہلے ہی خبراں مل چکیاں سن کہ اے او نبی آخر الزمان اس دے گھر دے اندر تشریف لے کے آوے گا کہ جڑا آخر الزمان نبی ہوئے گا تے ساریاں دی نبوت پچھلیاں دی نو ختم کر دے گا تو بزرگاں نے اس دے واسطے مثال دیتی ہے فرمایا میرے پاک نبی دی مثال اس طرح ہے آپ دے نور دی کہ کائنات شروع ہوئی ہے تے نبی دے نور تو ہوئی ہے نبوت آلا جڑا سلسلہ شروع ہویا ہے وہ پاک نبی تو شروع ہویا ہے تے ختم بھی پاک نبی تو ہویا ہے مثال بزرگاں دیتی ہے جی میں انگوٹھی ہوندی اس انگوٹھی دے وچ نگینا ہے اتو شروع ہوندی ہے تے انج جا کے ہٹ کے نگینے تے ختم ہو جاندی بولو ذرا سبحان اللہ اے نگینے تو شروع ہوندی پئی ہے ادھر جا کے تے ایتھے آ کے ہٹ کے نگینے تے ختم ہو جاندی ہے فرمایا اے مثال ہے پاک نبی دی کہ نور نبی تو کائنات شروع ہوئی ہے رسالت تے نبوت شروع ہوئی ہے نور نبی تو تے اے پھر چلدی چلدی حضرت آدم علیہ السلام آئے حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام آئے حضرت داؤد علیہ السلام حضرت زکریا حضرت یعقوب حضرت عیسیٰ علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام اے سارے نبی آندے آندے آخر تے میرے پاک نبی نو اللہ تعالی نے دنیا تے بھیج چھڑے ہیں فرمایا کائنات نبی دے نور تو شروع ہوئی ہے نبوت والی جیڑی تے ہار تے ختم بھی پاک نبی تو ہو گئی ہے تاں کر کے اسی کہنے بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا مل کے پڑھ دو بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لج تو جس ویلے نور مبارک ٹردا ٹردا حضرت ابراہیم علیہ السلام تک پہنچیا ابراہیم علیہ السلام دے بیٹے ہوئے حضرت اسماعیل علیہ السلام تو اے نور مبارک حضرت اسماعیل علیہ السلام دے وچ پہنچ گیا کیڑا نور نور محمدی صلی اللہ علیہ وسلم تو نبی پاک نے ارشاد فرمایا میں دو ذبیحین دا پتر ہاں آپ دی حدیث پاک ہے میں دو ذبیحین دا پتر ہاں عرض کیتی کہ یا رسول اللہ کیڑے کیڑے دو ذبیحین فرمایا ایک اسماعیل علیہ السلام ذبح ہون لگے سن تے انہاں نو رب نے بچا لیا سی کیونکہ میرا نور وچ ہے سی اسماعیل علیہ السلام کیوں بچے سن کہ میرا نور کنہ دے وچ سی اسماعیل علیہ السلام دے وچ سی تے او ساڈے ابا و اجداد نے انہاں دے وچ سی میرا نور تو جس ویلے اللہ تعالی نے ارشاد فرمایا اے ابراہیم اپنے اس بیٹے نو ذبح کر تو میں ذبح دے واسطے لے گیا جا کے بیٹے نو لمبا پایا بیٹا کہندے جی تھلے والے پاسے منہ کرو اتا نہ کرو ہو سکتا ہے تسا بیٹے دا چہرہ ویکھ کے نہ ذبح کرو تھلے والی اتلی سائڈ تو گردن دی اتلی سائڈ تو تسی چھری پھیریا جی جس ویلے چھری پھیرن لگے تو اللہ تعالیٰ نے دمبا گل چھڈیا تے دمبا کیوں گلیا کہ وچ پاک نبی دا نور ہے آخر زمان نبی انہاں دے ذریعے اگے آنا ہے آخر تے انہاں نے تشریف لے کے آنا جی ذبح ہو گئے تے نبی دا نور تے ختم تے انہاں نے تشریف لے کے آنا ہے
تو لہذا ایک ختم نہیں ہو سکتا. اس پھر اسماعیل علیہ السلام دی جگہ دے کون دمبا آ گیا, اسماعیل علیہ السلام بچ گئے. ایک فرمایا او ذبح ہون تو بچے نے, ایک میں انہاں دا بھی بیٹا. دوسرا حضرت عبداللہ بھی ذبح ہون تو بچے نے, او بھی واقعہ میں دونوں سنانا. او کیویں بچے نے, زمزم دا کنواں سی حضرت اسماعیل علیہ السلام دی ایڑی دے نال جڑا نکلیا سی. حضرت اسماعیل علیہ السلام بی بی ہاجرہ پاک دے کولو پانی منگدے نے, تے بی بی ہاجرہ دوڑ کے جاندیاں نے جنگل بیابان پانی نہیں ملدا, تے ویکھیا کہ یہ واپسی آئیاں نے, تے اسماعیل علیہ السلام ایڑی ماری ہے زمین تے آب زمزم دا کنواں جاری ہو گیا. آب زمزم دا پانی تے چھلاں پی مار دے. تو میں کیا اے نبیاں دی ایڑی دے اندر اتنا زور ہے, انہاں دا آدھا کی مقام ہوئے گا. اے اسماعیل علیہ السلام دی ایڑی دا مقام ہے تے ساڈے نبی دی ایڑی دا کی مقام ہوئے گا. تو آب زمزم دا کنواں نکلیا. اتھے کافر بادشاہ نے حملہ کیتا جتھے آب زمزم دا کنواں سی, اس نے اس کنویں نو بند کرا چھڈیا, وچ اپنا اسلحہ وغیرہ دفن کر دیتا, پانی کنواں بند ہو گیا. شیخ عبدالحق محدث دلوی نے ایک گل لکھی ہے اپنی کتاب مدارج النبوہ شریف دے اندر. فرمایا وہ جس ویلے کنواں بند ہوئے, اے او کتاب لکھن والے سن جس ویلے کتاب لکھ رہے سن نا, آپ نو نیند آ گئی تے نبی پاک نے ایک رات دے اندر 100 وارا زیارت کروائی آ کے. ایک کتاب لکھ دیا ہویا, ان دے اندر ایک گل لکھی ہوئی ہے. ایک گل کی لکھی ہوئی ہے دوڑے سامنے بیان کرنا. حضرت عبد المطلب دا دور سی اس وقت, آپ سن اس وقت مکے دے اندر وڈیرے وڈے سردار سن, تے اے میرے پاک نبی دے دادا جان نے. ادھر ویکھیں مسلمانہ ذرا غور کری, میرے پاک نبی دے دادا جان نے حضرت عبد المطلب جس ویلے ویکھیا کنواں بے زمزم دا بند ہو گیا ہے, آب زمزم دا کنواں بند ہویا, حضرت عبد المطلب پریشان ہو گئے. پریشانی دے عالم دے اندر کی ہویا ہے, آپ کافی تلاش کی لوگوں نو کیا چلو جی کنواں تلاش کرنے آؤ, تلاش کر دیا کنواں نہیں ملیا, کنواں نہیں ملیا. حضرت عبد المطلب برا منت من لئی, منت کی منی ہے, فرمایا جے کنواں آب زمزم دا لب جاوے گا میں اپنا ایک پتر ذبح کر دیاں گا رب دی راہ دے اتے. میں اپنا ایک پتر ذبح کراں گا اللہ دی راہ دے اتے جا بے زمزم دا کنواں شریف ملیا. ادھر ویکھ ہن لبدیاں نال سارے آپ نے اپنے لشکر بھی نال لیا ہویا ہے. آب زمزم دا کنواں لب رہے نے پر نہیں لب رہا, کافی دیر ہو گئی ہے. ایک وارا بڑے پریشانی دے عالم دے اندر اللہ دی بارگاہ دے اندر فریاد کیتی, یا مولا کریم اے ساڈے وڈیریاں دا کنواں یا بے زمزم دا کنواں ہے, ان دے اندر عام پانی نہیں نکلدا, او پانی نکلدا ہے جڑے اسماعیل علیہ السلام دی ایڑی دی برکت دے نال نکلیا ہے. اے او پانی نکلدا سی تے کنواں لبنا چاہیدا ہے. پریشانی دے عالم دے اندر جڑے ویلے دعا کیتی رب دی بارگاہ دے اندر, جس ویلے دعا کیتی ہے کنواں مل گیا ہے. ادھر ویکھ ہن کی ہویا, آپ نو یاد بھول گیا, بولو ذرا سبحان اللہ. آپ جڑے ویلے یاد بھول گیا کہ کنواں نہیں مل رہا, یاد بھول گیا کہ کنواں تے مل گیا. بولو ذرا ایک سبحان اللہ. لائٹ چلی بھائی رہن دے, اے بند کر دے بھائی, ایویں ٹھیک ہے بند ہی کر دے. تو جو ہے بولو ذرا کوئی سبحان اللہ, بند ہی رہن دے قبلہ این جی ٹھیک ہے. کونی تو حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے کنواں شریف لب گیا تے آپ نو جیڑی منت منی ہوئی سی وہ یاد بول گئی. منت جیڑی منی ہوئی سی وہ یاد بول گئی. اندر ویکھی مسلماناں کافی دیر گزر گئی ہے,
حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نو یاد ایک بار آیا، جڑے ویلے یاد آیا پھر یاد بھول گیا، اللہ تعالیٰ نے خواب دے ذریعے آپ دے خواب دے ذریعے اشارہ فرمایا جیڑی منت منی جے او تے پوری کر دے، جیڑی منت اس اپنے پتر نو ذبح کرن والی منی سی او منت تے پوری کرنی پینی ہے۔ حضرت عبد المطلب سرکار ادھر ویکھ ہن کی بنیا ہے، حضرت عبد المطلب ایک جناب علی صاحب کتاب خواباں دی تعبیر جانن والے دے کول گئے نے، جا کے پوچھ دے نے مینوں اس طرح خواب آیا ہے کہ میں بکری ذبح کر رہا ہاں، دسو تے صحیح اندی کی تعبیر ہے؟ او اگو جناب علی خواب دی تعبیر کرن والا کہن لگیا ہے تساں کوئی منت منی ہوئی ہے اونوں پورا کرو گے، تساں منت نو پورا کرو گے تے پھر جناب علی پوری ہوئے گی۔ حضرت جناب علی حضرت جس ویلے انہیں آپ نو عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ خواب آیا ہے، جس ویلے انہیں خواب آیا ہے کہ میں منت منی سی آب زمزم دا کنواں مل گیا تے میں اپنے پتر نو ذبح کراں گا، اپنے بیٹے نو ذبح کراں گا، انہوں ویلا آ گیا ہے اپنے پتر نو ذبح کراں۔ آپ دا بیٹا حضرت عبداللہ نے، عبداللہ او نے جڑے پاک نبی دے والدے گرامی نے، پاک نبی دے والدے گرامی نے انہاں نو ذبح کرن دے واسطے آپ تیار ہو گئے نے، پر اینی دے نو خواب دی تعبیر کرن والا کہن لگیا انہاں نو ذبح نہ کریا جے، انہاں دے وچوں آخر الزمان نبی دا نور نظر پیاندا ہے، انہاں نو ذبح نہیں کرنا۔ اگے ایک ویلا آیا سی اسماعیل علیہ السلام میرے پاک نبی دے آبا و اجداد دے اندر نے او ذبح ہون لگے نے، اللہ تعالیٰ نے انہاں دی جگہ دے اوتے دمبا بھیج کے بچا لیا سی، کیوں بچایا سی؟ انہاں دے وچ وی نور مصطفیٰ سی، اللہ تعالیٰ نے تا اسماعیل علیہ السلام نو وی ذبح ہون تو بچایا ہے۔ ہن خواب دی تعبیر دسن والا کہن لگیا تسی حضرت عبداللہ نو ذبح نہیں کرنا، انہاں دے وچ نور مصطفیٰ ہے، نور مصطفیٰ انہاں نو ذبح کر دیو گے تے آخر الزمان نبی انہاں دے وچوں پیدا ہونے نے۔ ادھر ویکھ ہن خواب دی تعبیر کرن والا کہن لگیا تساں جناب علی 10 بکریاں ذبح کر دیو تے تواڈے اے جڑی تسی منت منی سی پوری ہو جاوے گی۔ جس ویلے آپ ہن سردار بھی ایسن مالو جائیداد بھی رکھ دے نے، مالو جائیداد بھی کافی رکھ دے، 10 بکریاں ذبح کیتیاں نے، 10 بکریاں اللہ دی راہ تے دے دتیاں تقسیم کر چڑیاں نے۔ حضرت عبد المطلب اسے رات ذبح کر کے ستے نے، رات نو خواب دے اندر پھر اللہ دا پیارا کوئی بندہ آیا ہے، آ کے کہن لگیا حالے منت پوری نہیں ہوئی، حالے منت پوری نہیں ہوئی ہے، منت حالے نہیں پوری ہوئی۔ پھر آپ سرکار نے جناب علی 50 بکریاں ذبح کیتیاں نے اپنے پتر دے بدلے دے اندر کہ پتر بچ جاوے، کیونکہ وچ نور مصطفیٰ ہے، نور مصطفیٰ ہے، اینے آخر زمان نبی نے تشریف لے کے آنا ہے تے میں 50 بکریاں کر دینا وا، میری منت پوری ہو جاوے گی۔ آپ نے 50 بکریاں تقسیم کیتیاں ذبح کر گئے، جناب علی تقسیم فرما چڑیاں، رات نو خواب دے اندر ستے نے۔ حضرت عبداللہ محدث دہلوی فرماندے نے خواب دے اندر ہوئیو پھر اللہ دا پیارا آ گیا ہے، آ کے کہندا ہے حالے جناب علی منت پوری نہیں ہوئے گی، حالے منت پوری نہیں ہوئے گی، کی کرنا ہے؟ اللہ تعالیٰ نے اشارہ خواب دے اندر فرما چھڑیا تسا اپنے اس پتر دے بدلے 100 اٹھ ذبح کرو گے تاں جا کے تہاڈی منت پوری ہوئے گی۔ شیخ عبدالحق محدث دہلوی نے، شیخ عبدالحق محدث دہلوی فرماندے نے، شیخ عبدالحق فرماندے نے حضرت عبد المطلب نے 100 اٹھ خریدیا ہے، 100 اٹھ خرید کے واری واری ذبح کر چھڈیا ہے، نال تقسیم فرما چھڈیا ہے۔ رات نو ستے نے خواب دے اندر اوہیو پیاری صورت والا آیا ہے، آ کے کہندا ہے ہن تہاڈی منت پوری ہو گئی ہے،
हुण तुहाडी मन्नत पूरी होगी। नाल आके ये भी इशारा दे दिता है, ये भी असां तां पूरी कीती है, इन्हां दे विच नूरे मुस्तफा है, असीं ज़िबा होण तो बचा लिया है ताकि नूरे मुस्तफा 12 रबीउल अव्वल नूं नूरे मुस्तफा 12 रबीउल अव्वल नूं जाहिर हो जाए। तो पाक नबी ने इरशाद फरमाया मैं दो ज़बीहैन दा पुत्र हां। दो ज़बीहैन दस छड़े, पहले ज़िबा होण लगे सन हज़रत इस्माईल अलैहिस्सलाम, अल्लाह ताला ने उन्हां दी जगह ते दुंबा बेच छड्या। दूसरे ज़िबा होण लगे सन हज़रत अब्दुल्ला मेरे पाक नबी दे वालिदे गिरामी, जिस वेले ओ ज़िबा होण लगे ने तो अल्लाह ताला ने 100 ऊँट दे बदले फरमाया 100 ऊँट दी कुर्बानी करो तां ये हज़रत अब्दुल्ला बच जाणगे। तो उन्होंने 100 ऊँट दी कुर्बानी की ते नूरे मुस्तफा 12 रबीउल अव्वल नूं जाहिर हो गया। ते साडे पीर बाऊ ही बोले ने तो जो बोलो सुभान अल्लाह। साडे पीर बाऊ फरमांदे ने चे चढ़वे चन्ना आतो कर रोशनाई, तारे जिक्र करेंदे तेरा वो तेरे जय चन्ने कई सह चढ़ दे सानू सजना बाज हनेरा वो जिथे चाहने ओ साडा चढ़ से उथे कदर नहीं कुछ तेरा तो ये 12 रबीउल अव्वल दा जिक्र मेरे पाक पीर बाहू ने भी इरशाद फरमा छड्या, फरमाया कि ये 12 रबीउल अव्वल नूं जेड़ा नूर तशरीफ लैके आए ये चंद बन के आया। बाकी अंबिया सितारियां दी तरह आउंदे रहे पर जेड़ा चंद आया ने वो आखिर ते तशरीफ लैके आए। ते फरमाया जिथे चंद साडा चढ़ सी उथे बाकियां दी शान उस मकाम ते नहीं पहुंच सकती जिथे साडे चंद दा मकाम है। पर एक लोग वो भी ने जेड़े कहंदे ने हजूर दे हुसन मुबारक नूं ते हजूर दे चेहरे नूं चांद दे नाल भी नहीं तशबीह देनी चाहिए, क्योंकि चांद दा चेहरा वेखो ना रात नूं गौर करके ते विच दाग ने, चांद दे विच की ने दाग पए ने, तुसी रात नूं वेखो कदे गौर करके ते दाग के ने वो भी मैं दसना मौला अली फरमांदे ने, जेड़े हैदर वाले वो बोलो सुभान अल्लाह। मौला अली फरमांदे ने फरमाया जिस वेले अल्लाह ताला ने कायनात बनाई सूरज भी बनाया ते चंद भी बनाया, मौला अली फरमाया उस वक्त सूरज दी भी ओनी रोशनी सी ते चंद दी भी ओनी रोशनी सी, सूरज ते चंद दोवां दी इक्को जितनी रोशनी सी। तो अल्लाह ताला ने उन रात बनानी सी बंदियां दी नींद दे वास्ते ते उन चंद दी रोशनी घटानी सी, ते हजरत जिब्राइल अलैहिस्सलाम नूं अल्लाह ताला हुक्म फरमाया अपना पर उधर चंद ते मार के उनकी रोशनी अद्धी घटा के सूरज के उत्ते सट देवो। मौला अली फरमाए इस वजह दे नाल उस चंद दे विच दाग है, वो जेड़ा धब्बा नजर आउंदा है ना वो फरिश्ते दे पर्द है जेड़ी रोशनी सट के दूसरे सूरज ते पाई गई। ते फरमाया ये जेड़ा चंद है इनके अंदर ते दाग है पर साडे नबी दा हुसन है इनके अंदर कोई दाग भी नहीं है। वो कमाल आला हजरत बोले ने वो कमाल हुस्ने हुजूर है कि गुमान नक्शे जहां नहीं, यही फूल खार से दूर है ये वो शम्मा है कि धुआं नहीं। फरमाया मेरे पाक नबी दा ते हुसन ऐसा हुसन है वो कमाल हुस्ने हुजूर है कि गुमान नक्शे जहां नहीं, इत्थे दाग ते धब्बे दा गुमान भी नहीं कर सकते, दाग ते धब्बे दा गुमान भी नहीं कर सकते। फरमाया ते साडे नबी दा हुसन ओ हुसन है कि फुल दे नाल कांटे चुंदे ने पर साडा नबी ऐसा फुल है उनदे नाल कांटे कोई नहीं। साडा नबी ऐसी शम्मा है ऐ चिराग जलाया जांदा रोशनी देंदा है, चिराग दे विचों रोशनी नजर आउंदी है। फरमाया साडा नबी ऐसा चिराग है उनदे बाकी चिरागां दे विच धुआं नजर आउंदा है पर साडे नबी दे विच ओह भी नहीं नजर आउंदा। ये राह हिदायत ते फरमाया पा चढ़ते ने ते ता करके शायर ने आख्या
چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، چاند کے چہرے پہ چھایاں حضرت کا چہرہ صاف ہے، چاند دے چہرے تے چھائیاں نے حضرت دا چہرہ کیے صاف ہے۔ ادھر ویکھیو مسلمان نظر غور کری، آخری روایت تیرے سامنے بیان کر کے میرے پاک نبی دی شان نو ظاہر کرنا۔ اے او سونا 12 ربیع الاول نو تشریف لے کے آیا ہے، کسے شے دا اون دے مقابلے دے اندر حسن دا مقابلہ نہیں، نہ چند مقابلہ کر سکدا ہے، نہ سارے نبی مقابلہ کر سکدے نے، ساریاں تو ود کمال اللہ تعالیٰ نے میرے پاک نبی نو عطا فرمائے نے۔ ادھر ویکھ باقی نبی کوئی ایک معجزہ لے کے آئے نے، کوئی 2 معجزے لے کے آئے نے، میرے پاک نبی سراپا ہی معجزہ بن کے آئے نے۔ کوئی نبی بھی جناب علی جس ویلے پیدا ہویا ہے، ادھر ویکھ میرے پاک نبی پیدا ہوئے نے، آپ دا ختنہ بھی ہویا ہے، اسی بچیاں دا ختنہ کیتا جاندا ہے، آپ دا ختنہ شریف ہویا ہے، اسی آپ پاک پیدا ہوئے نے، جس ویلے بچہ پیدا ہوندا ہے اونوں نوایا جاندا ہے، اون دے تو پلیتی نوں دور کیتا جاندا ہے۔ میرے پاک نبی جڑے ویلے تشریف لے کے آئے نے، بی بی آمنہ فرماندیاں نے سانوں دھون دی لوڑ ہی نہیں پئی، میرے پاک نبی پاک بن کے تشریف لے کے آئے تے فرماندے نے جس ویلے ادھر ویکھ مشرق دے جانور مغرب وال دوڑ پے نے، مغرب دے جانور مشرق وال دوڑ پے نے تے دوڑ کے کی کہندے نے ایک دوسرے نو کہندے نے مرحبا مرحبا اے جانور تانوں مبارک ہوے، اج او سونا آ گیا ہے جن دی ساری کائنات انتظار کردی رہی ہے۔ میں کہ سونے دا خوشی مناندے تے جانور بھی رہے نے، تے جیڑا نہ مناوے پھر وہ تے انہاں نال بھیڑا ہو گیا کہ نہ ہویا۔ جانور جدوں جانور کی چرند کی پرند کی بلکہ اللہ تعالیٰ نے خود دنیا کائنات تے جھنڈے لوائے نے کہ میرا پاک نبی تشریف لے کے آ رہے، آسمانہ والے وکھرے خوشیاں مناندے رہے نے، زمین والے وکھرے، جانور وکھرے۔ آکھو تے دونوں ایک آخری واقعہ نہ سناواں، میرے پاک نبی دی آمد تے جانور کنے خوش ہوئے نے، تو جو نہ بولو ذرا سبحان اللہ۔ ادھر ویکھی ہن مسلمان ذرا غور کریں، جڑے ویلے میرے پاک نبی مدینے دے اندر تشریف لے کے مکے دے اندر پیدا ہوئے نے، دائیاں آئیاں نے، دائیاں آ گئے، بچے چکدیاں گئیاں نے، چکدیاں گئیاں نے، میرے پاک نبی دی واری آئی ہے، اما علیمہ کول آئیاں نے، بچہ چک کے جناب علی اپنے گھر لے جان لگیاں نے، فرماندیاں نے جڑے ویلے میں اپنے علاقے دے اندر لے کے جان لگیاں، ساڈا علاقہ بڑا خشک ہوندا سی، پر جی تو سونے نو لگاندے ہر پاسے ہریالی ہریالی ہوندی جاندی سی۔ فرمایا جس ویلے ہن میں گھر لے کے گئی ہاں، ساڈے جانوراں دے تھڑاں دے اندر، بکریاں دے تھڑاں دے اندر دودھ نہیں سی آوندا، میں پاک نبی نو نیڑے کرنا دودھ دے نال تھن بھر جانے نے۔ فرمایا ایک وار کی ہویا، میرے پاک نبی وڈے ہوئے نے، جڑے ویلے وڈے ہوئے نے، جس ویلے آپ وڈے ہوئے نے، میں بکریاں چرانیاں بکریاں چرانیاں، ایک بگیاڑ آیا ہے، انہیں آ کے میری بکری چاہ کے لے گیا ہے، میں گھر دے اندر گئیاں، جڑے ویلے گھر دے اندر گئیاں پریشان بیٹھی ہوئیاں، حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے اما میں تینوں کدے نہ پریشان ویکھیا نہیں، اج کیوں اتنی پریشان ہے؟ اگو اما فرماندیاں نے اج ایک بگیاڑ آیا ہے، میری بکری چاہ کے لے گیا ہے، عرض کر دے نے اما پریشان نہیں ہونا، میں محمد بکری واپس لے کے آواں گا، مینوں محمد کیا جاندا ہے، میں بکری آئی واپس لے کے آواں گا۔ میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم آپ ٹرے نے، ٹردے جاندے نے، ادھر جانور بھی آپ دی ٹور ویکھدے جاندے نے، جنگل دے وچ جس ویلے میرے پاک نبی پہنچے نے، جا کے آواز ماری، فرمایا او جنگل دے جانوروں سارے کٹھے ہو جاؤ، جن نے میری ماں دی بکری چکی ہو بھی آ جاوے۔ فرمایا جن نے میری ماں دی بکری چکی ہے ہوئی، ہن ایک بگیاڑ آ کے قدماں دے وچ سر رکھ دیتا، قدماں دے وچ آ کے سر رکھ دیتا،
یا رسول اللہ میں بکری چاہیے. فرمایا کیوں چاہیے, تینوں پتہ نہیں ہے ساڈی بکری ہے؟ عرض کردا ہے جی سونیا مینوں سارے جنگل دے جانور آکھے ایتھے آخر الزمان نبی آئے نے تے اساں دیدار کرنا ہے, وہ تے گھروں باہر نہیں نکلدے تے اساں دیدار کنج کریے؟ سارے جنگل دے جانور مینوں ایک گل کیتی ہے تے میں پھر اے کیا ہے کہ میں تانوں زیارت کروا دینا. ہائے ہائے بولو ذرا سبحان اللہ. میں تانوں کی کروا دینا؟ زیارت کروا دینا. تے انہاں کیا کیویں کرواؤں؟ انہاں کہ آپاں اما حلیمہ پاک دی بکری چا لینا. مینوں آکھدی بگیاڑ نے پر میں بکری نو کھانا پینا نہیں, صرف زیارت واسطے چاہ کے لیانا ہے, کیونکہ نبی دے منن والا بگیاڑ سی نا. ادھر ویکھی مسلماناں ذرا غور کری, قدماں وچ ڈگیا تے جس ویلے پاک نبی نے پوچھا کیوں چاہیے, کہن لگے جی زیارت دے واسطے تے تہاڈی دید دے واسطے. تو اے ساڈا چین تے قرار سونیا, مل کے پڑھ دو, تو اے ساڈا چین تے قرار سونیا, تیرے نال وسدا جہان سونیا. مل کے پڑھ دو, تو اے ساڈا چین تے. بگیار بول کے کی کہندا, تو اے ساڈا چین تے قرار سونیا, تیرے نال وسدا جہان سونیا. تو اے ساڈا چین تے, تیرا ہی خیال ساڈے